امام بیضاوی نے تفسیر بیضاوی دے اندر سورت فاتحہ دے 14 یا 17 نام درج کیتے ہیں۔ یہ سورت فاتحہ نو سورت الدم بھی کیا جاندہ ہے، سبع مسانی بھی کیا جاندہ ہے، ام القرآن بھی کیا جاندہ ہے، سورت الشفا بھی کیا جاندہ ہے، قرآن العظیم بھی کیا جاندہ ہے۔ سورت فاتحہ دا معنی ہوندہ ہے کھولنا، جدو قرآن نو کھولو گے پہلے صفحے تے سورت فاتحہ، اور نبی علیہ السلام نے فرمایا ہے لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب، اس بندے دی کوئی نماز نہیں جن نے نماز دے اندر سورت فاتحہ نہیں پڑھی۔ اور دوسری حدیث ہے کنز العمال دے اندر کتاب الصلاۃ باب القراء پہلی حدیث ہے، کنز العمال لکھن والا کٹر حنفی، انہیں حدیث آندی لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب خلف الامام، خلف الامام دے لفظ انہیں 12 اسناد نام دے نے، 12 دیاں 12 سندہ جید نے، یعنی اس بندے دی نماز نہیں جڑا امام دے پیچھے سورت فاتحہ نہیں پڑھدا۔ حدیث نمبر 3 عن وائل بن حجر رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من صلی خلف الامام فلیقرأ بفاتحۃ الکتاب، نبی علیہ السلام نے فرمایا کہ جڑا امام دے پیچھے نماز پڑھدا ہے فلیقرأ، انہوں چاہیے سورت فاتحہ پڑھے۔ حدیث نمبر 4 آقا نے فرمایا کہ جس نماز چ سورت فاتحہ نہ پڑھی جائے وہ نماز ہی خداج و ناقص۔ خداج دا ترجمہ حافظ محمد گوندلوی رحمت اللہ علیہ نے سورت فاتحہ دی تفسیر تے کتاب لکھی ہے، وہ دے اندر انہاں خداج دا ترجمہ کیتا ہے۔ خداج اونٹنی دے اس بچے نو کیا جاندہ ہے جڑا بچہ 3 مہینے تو بعد اونٹنی ساکت کر دے، وہ بچہ کسے کم دا نہیں۔ جس نماز چ سورت فاتحہ نہ پڑھی جائے نماز بھی کسے کم دی نہیں۔ سنن نبی داؤد دی روایت ہے نبی علیہ السلام نے فجر دی نماز پڑھائی، آپ تے قرات بوجھل ہو گئے، سلام پھیری، فرمایا کی پڑھ دے سو؟ اللہ رسول جو تسی پڑھ دے سو اسی پڑھنے سے۔ فرمایا آج تو بعد سوائے فاتحہ تو تسا کچھ نہیں پڑھنا۔ ایک اور حدیث ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث راوی نے فرمایا ابو ہریرہ اللہ نے اپنے درمیان اور اپنے بندے دے درمیان نماز نو تقسیم کر دیتا ہے، الحمدللہ رب العالمین، اللہ نے حمیدانی عبدی، بندہ کہندہ ہے الرحمن الرحیم اسنا علی عبدی مالک یوم الدین مجدنی عبدی۔ میرے بھائیو دوستو، نماز کے اندر سورت فاتحہ نہ پڑھی جائے، اللہ دی حمد، او دی تعریف، او دی بزرگی بیان نہیں ہو سکتی۔ اگر انسان نماز کے اندر سورت فاتحہ نہیں پڑھدا، او دی ثنا حمد بزرگی بیان نہیں ہوئے گی۔ تو جس نماز کے اندر اللہ دی حمد اور ثنا اور بزرگی بیان نہ ہوئے تو نماز نہیں۔ اگر نماز کی سورت فاتحہ نہیں پڑھی جائے گی نماز نہیں، فاتحہ ہی نماز ہے۔ بعض لوگاں نو پلیکھا لگے اور وہ فاتحہ دے بارے چے بات کہیں نے جڑا نماز کی سورت فاتحہ پڑھ دے وہ دے منہ چ اگ پیندی۔ قرآن سورت فاتحہ نو ام القرآن کیا گیا ہے، پورے قرآن دی ماں ہے سورت فاتحہ۔ ایویں سمجھو کہ پورا قرآن اس فاتحہ دے وچوں اللہ نے سارا لکھیا ہے۔ اگر فاتحہ نہیں تو کچھ بھی نہیں۔ اور فاتحہ دی پہلی آیت ہے الحمدللہ رب العالمین۔ شیخ القرآن مولانا محمد حسین شیخو پوری رحمت اللہ علیہ ایک مثال دیا کر دے سکتے۔ ایک بندہ چوتھی منزل تے رہن دے، تھلے آ کے ایک بندے نے دستک دیتی ہے، بیل دیتی ہے، چوتھی منزل تو اتر کے تھلے آیا، انہیں دروازہ کھولے، ہاں میں کدھر آیا؟ کدھے نہیں بیل کیوں دیتی ہے؟ ویسے ہی وہ دا علاج چھتر ہے کہ نہیں؟
وہ بندہ واپس جانا آتا دفع ہوئی ہوں نہ دے انہیں پھر بیل دے دیتی آتا کی چاہنا کی آتا کچھ نہیں بیل کیوں دینا ہے ویسے اس طرح ہی بندہ نماز پڑھنے واسطے مسجد چاہتا ہے وضو کرتا ہے کاروبار چھڑتا ہے دکان چھڑتا ہے سارا کچھ چھڑ کے مسجد چاہتا ہے وضو کر کے نماز واسطے امام دے پیچھے کھڑا ہوا ہے نماز نیتی ہے تو سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک و تعالی جدک و لا الہ غیرک پڑھ کے بیل دیتی ہے اللہ تھلے آسمان تے آن کے پوچھ دن کدھر آیا ہے کتے بھی نہیں تو کی لینا ہے ویسے ہی وہ سمجھ آؤں ڈائی جب سانو اللہ نے پوچھا بھی تو ہی کدھر آئے آسا کہ الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین اسی الحمدللہ رب العالمین انہیں اوپر تو بول کے کیا حمیدانی عبدی الرحمن الرحیم تو آواز آئی اسنا علی عبدی اسا کیا مالک یوم الدین اللہ نے کیا مجدنی عبدی آئیے ذرا غور کیجئے نا ساریاں تعریفاں سناواں اس اللہ واسطے نے اللہ کون ہے قرآن دا فیصلہ سن لیجئے اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء وصورکم فأحسن صورکم ورزقکم من الطیبات ذالکم اللہ ربکم فتبارک اللہ رب العالمین ہو والحیو ادھر میرے والوے کو ہو والحیو وہ جیوے جیوے نت جیوے ہو والحیو لا الہ الا ہوا فدعوہ مخلصین لہ الدین الحمدللہ رب پڑھ لو تو انمید نہیں آدھا کھڑے ہو بول باواں چکو یا لتا چکو میں نہیں کہن دیا پڑھو دے صحیح الحمدللہ رب العالمین اللہ دی ذات کون ہے جن نے آسمانہ دا لینٹر پا چھڑے ہے 7 منزلہ لینٹر پایا ہے ایک لینٹر دا مٹاپا 500 سال دا ہے ایک لینٹر تو دجے لینٹر دا وایا بھی 500 سال دا ہے ذرا غور کیجئے نا پھر دوسرے تو تیسرے لینٹر دا وایا 500 سال دا ہے پھر لینٹر دا مٹاپا بھی 500 سال دا ہے تھلے انہیں بین بھی کو نہیں پایا تھم بھی کو نہیں بنایا دیوار بھی کوئی نہیں بنائی دنیا دا کوئی انجینئر جیڑا ہے اللہ دے لینٹر دی لمبائی تے چوڑائی بیان کر سکدا نہیں تے کدی اے بھی نہیں ہویا پہ اس جگہ تو اسمان تھوڑا جیا تھلے ڈگ پیا بول دے نہیں کدی ہویا ہے ایتھے 7-8 دن بارش ہوئی ہے او فلاں جگہ تے لینٹر ڈگ پیا اینے بندے تھلے آگے نے مر گئے نے تیرے لینٹر دیواراں دے باوجود بھی ڈگن ڈے نے تھما دے باوجود بھی ڈگن ڈے نے تے اللہ آندے نے میں لینٹر نو سجایا پھبایا ہے تو اپنی چھت نو سجانا ہے تھلے سیلنگ کرانا ہے سیلنگ دے وچ نکے نکے بلب لانا ہے تے بال کے بڑا راضی ہونا ہے مولوی جی 4 پیسے لگ گئے نے لیکن مزہ آ گیا بول دے نہیں تے اللہ نے سیلنگ تو ہی کرائی ہے تے نیری کو پرات ہوئے نا تے کدی میری سیلنگ والوی ویکھ لیا کر میں بھی کتے 100 وار دا بلب لایا ہے کتے 1000 وار دا بلب لایا ہے یہ جڑا چانے ایڈا وڈا بلب ہے چان دی گلائی زمین دی گلائی دے برابر ہے تے چاند نالو 168 گنا بڑا سورج تے سورج جیڑا 9 کروڑ 26 میل دور ہے پھر ایڈی دوروں روشنی کتھے سٹنڈے ہے تھلے تے تپش ویکھو دی کنی ہے تے لیکن کدی تینو تاریاں دے بلندہ بل آؤندا چاند دی روشنی دا بل آؤندا سورج دی روشنی دا بل آؤندا
اوے بولو جڑے دیندے ہو چپ کرو باقی تے بولو نا ہوا دے چلن دا بل آوندا نہیں تے ایتھے پکھا چلانا ہے بل دینا پیندا ہے بلب بالنا ہے بل دینا پیندا ہے موٹر چلانا ہے بل دینا پیندا ہے ایک مہینہ بل نہیں دے گا دوجے مہینے سائیں میٹر کٹ کے لے جان گے اللہ نے میں تینوں سارا کچھ مہچی دے چھڑیا ہے اگر تو میرا بل دینا چاہنا ہے نا تے میرا بل اے نہیں کیا تو کوٹھی ویچ دے میرا بل ادا ہو جائے گا اینے پیسے جمع کرا دے بل ادا ہو نا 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 میرا بل کیے 5 ٹائم وضو کر کے اپنی پیشانی میرے قدمہ چ رکھ دے میں سارے بل رب خود ہی ادا کر لواں گا او خالق سارے جگ دائے او دے در تو سب کچھ لب دائے کدے کولو او خالق سارے جگ دائے او دے در تو سب کچھ لب دائے انہوں خالق ہونا پھب دائے اسے دئی سب پیسارے نے سبحان اللہ قدرت دے عجب نظارے نے تھما باج اسمان ٹکا دیتے کیویں چمک دے ویکھو تارے نے سارے جگ دا داتا کلائے او دا ڈیرا عرش معلائے داتا دا مانا کی دین والا مولانا محمدی صاحب دین والا کتے وے اتے لین والے تھلے تو کئیاں نے دین والا تھلے لمحہ پایا لین والے اتے چڑھے بول دین کیوں مولانا محسن اکبر صاحب ہاں اینا ویکھ لو تھوڑیاں مٹھیائیاں چ بھی ریاض مزہ نہیں جنہ قرآن چ مزہ اے بھائی محسن صاحب ریاض ہوندے نے تے میں جدوں اوتھے جانا میرے بڑے مہمان نواز ہوندے نے اللہ انہاں نوں زندگی دے صحت دے اونچی کہو آمین اللہ انہاں دی والدہ دی قبر نوں جنت دا باغیچہ بنائے ابا جی نہیں جائے انہاں نوں لے کے ہونا چاہیے ہی تھوڑی سارے جگ دا داتا کلائے او دا ڈیرا عرش معلائے جنہ پھڑ لیا اس دا پلائے او لگ گئے پار کنارے نے تے گل سن والی جے او دا جاری لنگر کھانائے انہوں کھاندہ کل زمانائے او دا شان بڑا شہانائے او دے درد منگتے سارے نے کدے درد منگتے ہو یا ایوہ الناس اس تو پچھلیاں دو آیتاں پڑھ لو یولج اللیل فی النہار ویولج النہار فی اللیل وسخر الشمس والقمر کل یجری لأجل مسمى ذالکم اللہ ربکم لہ الملک والذین تدعون من دونہی ما یملکون من قطمیر ان تدعوهم لا يسمعوا دعاءكم ولو سمعوا ما استجابوا لكم يوم القيامة ويكفرون بشرككم ولا ينبئك مثل خبير اللہ دے منو چھڑ کے جنہ نو تسی پوچھ دے ہو منو چھڑ کے جنہ دے نام دیا نظروں نیازاں دے دے ہو منو چھڑ کے جنہ دے نام دیا دودھا دیا سبیلہ نام دے ہو منو چھڑ کے جنہ دے نام دیا کھیران دے دے ہو جنہ دے نام دے چھولے مکھانے دے دے ہو ما یملکون من قطمیر قطمیر دا معنی کیے کھجور دی گڈک دے اندر ایک نا تاگا ہوندہ ہے درمیان دے اندر اس تاگے نو عربی چ قطمیر آندے تے جڑی گڈک دے اتے چھلکا چڑیا ہوندہ ہے انہوں بھی قطمیر آندے گڈک دے اتے نا پتلا جا چھلکا ہوندہ ہے
اللہ دے مینوں چھڈ کے جنہاں کو منگنے اے دھاگے تے چھلکے دے مالک نہیں تے تینوں 5 کلو دا منڈا کتھوں دین گے؟ بول دے نہیں دین دے ایویں تو آنا للہ ککڑ دے دے پتر ککڑاں تو پتر مل دے ہوندے سارے پولٹری فارم والے لے تے جے اینا بابیاں دے ہاتھ وچ پتر تیاں ہوندیاں نا بھابیاں کانی کڑی بھی نہیں جمن دینی ایک ایک بھابی دے 24 بال نے نہیں تے کاری حکوم صاحب نوں فون کر لیا میں ہن تقریر کر کے آیا ایک جگہ تے اوتھے بشیر خاکی صاحب بیٹھے تو کہن لگے جی ساڈے اوتھے نا مرید کے ایک ساتھی نے انہاں دے 32 بال نے میں کہا بھابی ہن ویکھو کتھوں کتھوں مارو گے ایک ایک بھابی دے 32 میرے 5 ہی نے میرے معاملے میں پریشان چیمہ صاحب دے بھی 18-19 نے مولانا محمد حسین مدنی صاحب کام ہو گیا انہاں دے بھی 19-20 نے مولانا منظور صاحب دے بھی 18 ویکھو نا کنے کنے بال اے کون دین والا وہ بولو تے صحیح تے جے بابیاں دے ہاتھ وچ دے ساڈے والے نہ کانی کڑی بھی نہیں جمن دینی بول دے نہیں تے جے ساڈے ہاتھ وچ ہوندے ہاں دوجے وال نہیں ہون دینا اے کون ہے دین والا یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناسا ویجعل من یشاء عقیما نریاں بیٹیاں دیندہ ہے کون جی مولانا کون اللہ نرے بیٹے دیندہ ہے بیٹیاں تے بیٹے مکس کر کے دیندہ ہے کون اللہ یہ کچھ بھی نہیں دیندہ حکیمہ دا اصل معنی پتہ کی ہے علماء دی کھیپ موجود ہے حکیمہ دا معنی ہے وہ مرد بھی چنگا پلا ہے عورت بھی تندرست ہے رپورٹاں بھی ٹھیک نے لیکن اولاد کوئی نہیں اے اللہ دیاں مرضیاں نے اور نہ دے وے تے زکریہ نو جوانی چ نہ دوے جے دین تے آئے تے 120 سال دی عمر چی دے چھڑے انہوں کو پوچھنا رہا ہے جدو بی بی مریم دے سامنے بے موسم پھل ویکھے تے پوچھ دینے انا لکے ہازا مریم پھل کتھوں آئے نہیں یہ تے موجودہ منڈیاں چو لب دے ہی نہیں یہ تے بے موسم نے تے مریم آج کل دی بی بی ہوندی انہیں کہا رہے بزرگاں دا فیض ہے بزرگاں دا بابیرہ نے بھیجے نے جی میں اور بابیری جمعرات نو دے لیکن مریم کی آندیاں نے قالت ہوا من عند اللہ ایک کنے پیجے نے اللہ نے نبی زکریا آندے نے اللہ جے مریم نو بے موسم پھل دے سکنا ہے موسم تے میرا بھی کوئی نہیں منو بھی بے موسم پتر دے سکنا ہے عمر 120 سال ہو گئی ہے وَهُوَ قَائِمٌ يُصَلِّي آن کے کمرے چ نفل نیت لے عرشہ تو آواز ہوں دیئے جبریل میرا زکریہ سلام بھی نہ پھیرے تے جا کے پتر یحییٰ دیاں خوشخبریاں پہلے ہی دیا اینو آندے جی رب وہ خوشخبری لے گیا تے نام ہی رب نے آپ ہی رکھ شکا فرمایا میرے زکریہ نو نا رکھن دی بھی زحمت نہ کرنی پہ سبحان تے نالور کی کیا ہے وہ جڑا یحییٰ میں دینا سیداں و حسوراں و نبیاں من الصالحین وہ سردار بھی ہوئے گا نیک بھی ہوئے گا وہ لوگوں نبی بھی ہوئے گا تے جدو خوشخبری آئی تے اگو نبی زکریہ علیہ السلام کی آندے نے اپنی زبان دے وچوں اوے جبریل تو کیویں دیاں گلاں پیا کرنا ہے اے کوئی عمر پتر لین دی تے نہیں نا لوکی مذاق کرن گے بابا بڈھے وارے کیڑیاں کیویں آخر نو پڑیا ہے انہاں نے مذاق کرنا ہے قال رب انا یکون لی غلام وقد بلغنی الکبر وامرأتی آکرا دوسرا مقام
فرمایا انی وہن العظم منی واشتعل الراس شیبا، وال چٹے ہو گئے نہیں، ہڈیاں دی مکھ ختم ہو گئی آ، بیوی بانجے میں بڑھا وا، اے کوئی ویلے پتر لین دیتے نہیں نا، عرض وے میں جبریل تیری توحید تو بھی جگ وار دیا۔ جبریل کی آندے نے قال کذالک اللہ یفعل ما یشاء، زکریا جی پتا مینوں بھی کوئی نہیں، دین والا جانے تے لین والا جانے۔ فرمایا زکریا نبی جی جدو تسی چاہتے سو ادو میں رب نہیں سا چاہتا، دنیا نو دسنا چاہنا جو نبی چاہے او نہیں ہوندا، جو رب چاہے او ہوندا ہے۔ ہن تسی نہیں چاہتے میں رب چاہنا، تو چاہ نہ چاہ میں چاہنا، دنیا نو دسنا چاہنا نہ دیواں جوانی چ نہ دیواں، دین تے آواں تے 120 سال دی عمر چ دے چھڑا۔ انہوں کو پوچھنا رہا ہے بول کون ہے؟ الحمدللہ رب العالمین، اے جے رب دین والا، رب دا معنی کی ہے پالن والا، رزق عطا کرن والا، جتھے جتھے مخلوق وس رہی ہو دی تباہ دے مطابق دین والے نو رب باندے۔ تیاں پت دیندائی رب سونا، ترجمہ ہو جائے ہے یارہ ویچ لمحے پہ نے کی گل مانگو جلسہ سن لیا ہے انہوں تاں ٹھاؤ نعرہ پیڑے یہ توحید دا نعرہ ایڈا چھوٹا نہیں لائی دا، نہیں تو پیڑے رون بس حافظ عمر صاحب نے چول نہیں کھوائے تو ہے؟ اچھا چول نہیں کھوائے حافظ عمر صاحب نے؟ پھر تو ہی یہ دو ہولی ہولی تو ہی نعرہ مار سکتے، چول نہیں جکھا دے۔ اچھا یہ باج پائی جو پوکھ لگی ہے یورے نہیں لگ رہا ہے، توجہ ہے جنا تو ہی بات سنی جاؤ نعرے رہن دے۔ ہاں تیاں پوت دیندائی رب سونا، ان گنت نالے زر مال دیوے، لوکی پتران دے مونو سیک دے میں، تے او صرف تیاں دے کئی تال دیوے، کتے پت بھی نہیں کتے تی بھی نہیں، دعا جیاں نو کر بحال دیوے، کتے اولاداں دے کے کھو لیندا، سگوں لامبو کلیجڑے بال دیوے، کتے کوئی نہیں کھان ہنڈان والا، تے دولت مید وانگ پئی برس دیئے، کتے ہیرے آجائی اولاد ویکھی، پئی ٹکر دے پورے نو ترس دیئے۔ میں تے ویکھے ہے کوٹھیاں بڑیاں وڈیاں نے تے ویچ کوٹھیاں جو ٹیلن والے بولو کوئی نہیں، کارخانے ہے نے چلان والے، دولتہ ہے نے خرچ کرن والے کوئی نہیں، گڑیاں ہے نے چلان والے کوئی نہیں، پیسے ہے نے خرچ کرن والے کوئی نہیں، تے ایک پاسے ویہ لو نہ کوٹھی نہ مکان نہ دکان نہ بجلی دا بل نہ پانی دا بل نہ سوئی گیس دا بل، تے بال انہیں نے رات نو ٹوکریاں تھلے ڈکڑے پہی دے بول دے نہیں، یہ کدیاں مرضی ہیں باہر ہو چگیاں پائیاں نے ہونا، تے کسے بال نو ٹھنڈ بھی نہیں جے لگ دی، وہ ننگے ہی پہن دے پھر دینے سردیاں
साडे जिहड़े बाल ने ना इन्हां नूं मावां रात नूं पेशाब कराउण वास्ते विहड़े च निकलण ना ते इन्हां नूं उत्थे ठंड लग जांदी, टट्टियां रोकदियां ने, उल्टियां रोकदियां। ये फार्मी चूचे ने साडे बाल, बोलते नहीं। वो सारी सारी रात ही बाहर टुरे फिरते हैं, कभी उन्होंने वेख्या जी हस्पताल जाते। एक दी कुदरत है। अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन। रब, रब दा माना है पालन वाला, रिज़्क़ अता करने वाला। कभी मझ वेखी जे जदों कटा छड्डी दा माई थले छड्ड दिओ कि तुहानूं चुआया ही लभ जांदा। बोलो माई थले कटा चने दो मुंह मारे, मझ ने पूरा दुध हवाने चला दिता, इन्हें कट्टे नूं फड़ के खिंचना शुरू कर दिता। वो नहीं छड़दा, मुंह तो फड़ के खिंच के लांदा है ते मझ अगे जाके बन दिंदा है। मझ उहनूं चुमदी है, नाले चटदी है ते नाले आंदी है पुत्तर चुप कर, साडे नाल एवें ही होनी। आप बाल्टी फड़ी सु थले बह गया, उन्हें आने परता के गुस्से ना वेख्या मेरा ते काला ही चिट्टा किथों गया जी। इन्हें थन फड़िया, मारी धार सीधी ओदे मुंह ते, उन्हें मुंह परा कर लिया। उत्तों आवाज आई तुहाडे मां पुत्रा ना होई ज्यादती है, पर पूछल भी नहीं हिलानी ते लत्त भी नहीं हिलानी। बोलते नहीं। ये हुण थले बह के ना थन धोण लग, ये करनी जी तकरीर आ जाओ, फिर मैं बाद च कर लांगा। मौलाना बिन्यामीन आबिद साहब ये सारे काले होंदे रहे ना, इस वास्ते आ गए ना। हुण अज मैं छड्डांगा दे करन, तवज्जो है जी। अच्छा ठीक है सर, तुसीं हो आए हो? ठीक, तवज्जो तवज्जो। तुसीं अज आराम करो, दो खतीब अजीम बैठे। तो मैं बात कर रहा, आखिरी बात एक दो छोड़ लो मेरी गल्लां। रब दा माना दस रहा, इन्हें हुण हवाना धोना शुरू कर दिता है। उत्तों आवाज आई मेरी रबूबियत फिर वे, हवाना दुध ना फुल, इहदे च प्रैशर भी बड़ा है। थले मैं 4 बोतलां फिट कीतियां ने, उन्हां बोतलां दा मुंह भी ठा है, तो थले मैं ढक्कन भी कोई नहीं हिलाया। तो मेरी कुदरत वेख, रबूबियत, कदी एक कतरा भी मैं जमीन ते डिगण नहीं देता। बोलते नहीं। कदी थना चो दुध डिगदा वेख्या जी? हर बंदा भी धार नहीं कढ़ सकता। ये हुण धार कढ़न दी है। जिवें महमदी वाले ने 3-4 कैमरे फिट कीते ने ना, एक उत्तों भी कैमरा फिट है। मिम्बई ने फरशिम वदमिन लबनन खालिसन शाइगल लिशारिबीन। एक पासे गोबर दी नाली, एक पासे पेशाब दी नाली, एक पासे दुध दी नाली, इन्हां दे विच एक खून दी नाली। अल्लाह ने मेरी कुदरत वेख, रबूबियत। कदी मैं दुध च गोबर मिक्स नहीं होन दिता, कदी होन दिता है? कदी दुध दे विच खून मिक्स नहीं होन दिता, पेशाब दा कतरा भी मिक्स। लाबानन खालिसन, खालिस मैं देन वाला। इधर तवज्जो, खालिस दुध मैं देना, ते सबीला जाके अली हजवेरी दे दरबार ते लान दे। खालिस दुध मैं देना, खीरा गैरुल्ला दे नां दियां पका के वंडन दे। लाबानन खालिसन, खालिस होई है जिहड़ा मझ दे थना चो डायरेक्ट निकलिया है। ये दे अंदर लाहौर दियां टैंकियां दा पानी पा खालस नहीं, नहर दा पा खालस नहीं, नलके दा पा खालस नहीं, डीयू मरिंडा पा खालस नहीं, जमजम पा दे फिर भी खालस नहीं। दुध ओ ही खालस है जिहड़ा मझ दे थना चो डायरेक्ट निकलिया है, ते दीन ओ ही खालस है जिहड़ा मुहम्मद दी ज़बाने नबूवत चो डायरेक्ट निकलिया है। बाकी सब नदीन पट्ठियां दे विच दुध मशीना लगियां ने, काले थड़ा विच वेखो धारा बगियां ने। दुध विच दही ते दही विच थिंदा ए, मर जाने मर जाना ही मालिक जिंदा है। टिड्डा दे विच भांडे रखे होए ने, मुर्गी दे विच आंडे रखे होए ने। आंडा वेख्या जे कि नहीं? वो बोलते नहीं यार।
ویکھیا جی تھانوں فارمی گھر ہی لب جاندا تہاں ویکھ کے کرنا آنڈے چ کنیاں چیزاں ہوندیاں نے دو ایک سفیدی تے ایک زردی آنڈا لوڑ ہوندا ہے ہلدا ہے لایا جاندا ہے پھر ہلدا ہے ادھر توجہ شاپر چ پا کے آندا ہے پھر ہلیا اللہ نے میری ربوبیت ویکھ آنڈا اینا ہلیا لیکن دی سفیدی تے زردی نو میں مکس نہیں ہون دیتا تے جس آنڈے دی سفیدی زردی مکس ہو جائے انہوں کی آندے ہو ہے ایک خراب ہو گیا ہے گندہ ہے یہی ہے نا انہوں کتے سوڑتے ہو گندی ٹوکری تے عرش تو آواز ہوندی ہے اپنی توحید دی سفیدی تے شرک دی زردی مکس کر کے نہ آئی نہیں تے تینوں بھی گندہ انڈا سمجھ کے جہنم دی ٹوکری چ وگا دیاں گا بول دے ٹڈاں دے وچ پانڈے رکھے ہوئے نے مرگی دے وچ آنڈے رکھے ہوئے نے کتے بندا پیا بندہ کتے بندا پیا پرندہ مر جانا ہی مالک زندہ ہے تے گل سن والی جے وکھو وکھ شکلاں سونے رب بنائیاں نے پھر تبا دے مطابق خوراکاں کھوائیاں نے کتے کھاندا پیا گوشت کتے کھاندا پیا ٹینڈا مر جانا ہی مالک زندہ ہے اے کون ہے مالک اچھی بولو الحمدللہ رب العالمین وآخر دعوانا